وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا خير خلق الله. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. حضرات، اللہ رب العالمین احکم الحاکمین دی حمد و ثنا اور لامحدود درود پاک آقا نامدار حضور مدنی تاجدار شفیع روز شمار احمد مختار حبیب پروردگار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے اتے درود و سلام دے تحفے نذرانے پیش کرن تو بعد اللہ رب العالمین احکم الحاکمین دی مقدس اور پاک بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی تمام امت دے اتے کرم فضل مہربانی فرما کے اس امت نو عزت اور سربلندی عطا فرمائے اور ساڑھے ملک پاکستان دے اندر امن و سلامتی اور خوشحالی عطا فرمائے. عزیزان گرامی قدر، قرآن مقدس دی ایک آیا مبارکہ دا کچھ حصہ آپ احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. خالق کائنات وحدہ لا شریک دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ رب العالمین اپنے محبوب دے صدقے حق سچ بیان کرن دی اس تے عمل دی توفیق عطا فرمائے. خالق کائنات وحدہ لا شریک نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ. اللہ رب العالمین احکم الحاکمین نے معاشرے دے اندر جو ایک انسان دیاں دوسرے انسان تو وابستہ ضرورتاں نے معاشرے دے اندر ایک توازن برقرار رکھن دے واسطے اور ایک انسان نو دوسرے انسان دے واسطے ایک مسلمان نو دوسرے مسلمان دے واسطے ایک مومن نو دوسرے مومن دے واسطے دل دے اندر ہمدردی، دل دے اندر پیار، دل دے اندر محبت اور ایک دوسرے دا احساس اجاگر کرن واسطے اور کسے مسلمان بھائی دے مشکل دے اندر اس دے کم آن دے واسطے دوسرے مسلمانوں نو حکم فرمایا کہ وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى کہ مسلمان ایک دوسرے دے نال نیکی، تقوی اور پرہیزگاری دے کم دے اندر ایک دوسرے دے نال تعاون کرو. وَلَا تَعَاوَنُوا
ظلم اور گناہ دے کم تو اپنے مسلمان بھائی نو روکو، اس دے نال تعاون نہ کرو. یعنی اچھے کام دے اندر، نیک کام دے اندر ایک مسلمان نو دوسرے مسلمان دے نال تعاون کرنا چاہیے، اس دی مدد کرنی چاہیے، اس دی نصرت کرنی چاہیے. اگر کوئی انسان کسی دوسرے انسان دی مشکل دے اندر، مصیبت دے اندر، تکلیف دے اندر مدد کرے، اس مدد کرن والے نو اللہ رب العالمین احکم الحاکمین اپنا قرب عطا فرماتا ہے. اور اس آیت کا اگر مفہوم اور منشا خدائے بندی نو ویکھیا جائے تو سانو اس تو یہ پتہ چلتا ہے کہ اللہ رب العالمین احکم الحاکمین دی منشائے عزتی اس کام دے اندر ہے کہ کوئی مسلمان معاشرے دے اندر اس انداز دے نال معاشرے دے اندر زندگی بسر کرے، اس انداز دے نال معاشرہ جڑا ہے وہ تشکیل پاوے، معاشرے دی تعمیر اس انداز دے نال کیتی جائے کہ کوئی مسلمان بھی اپنے آپ نو تنہا اور کلا محسوس نہ کرے، بلکہ وہ سمجھے کہ اگر کوئی میرے تے مشکل آئے گی، میرے تے کوئی مصیبت آئے گی، کوئی تکلیف میرے اتے آ جائے گی تو دوسرے مسلمان بھائی میری مدد کرن گے، میرا احساس کرن گے. کیونکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے مسلمان نو ایک دوسرے مسلمان دا بھائی قرار دیتا. فرمایا المسلم اخو المسلم، فرمایا مسلمان مسلمان دا بھائی ہے. اور خالق کائنات وحدہ لا شریک نے فرمایا انما المؤمنون اخوہ، فرمایا جو مومن نے میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھن والے میرے محبوب دے غلام نے، انہاں دے درمیان ایک رشتہ ہے، انہاں دے درمیان ایک تعلق ہے، انہاں دے درمیان ایک ایسی اخوت ہے، ایسا بھائی چارہ ہے کہ مسلمان مسلمان دا بھائی ہے، مومن مومن دا بھائی ہے. اور مومن دا کام دوسرے مسلمان نو تکلیف دینا نہیں، دوسرے مسلمان نو ایذا پہنچانا نہیں، دوسرے مسلمان دے واسطے مشکلات کھڑی کرنا نہیں، بلکہ مومن مسلمان اپنے مسلمان بھائی دے واسطے آسانیاں پیدا کرے، اس دی مدد کرے، اچھے کام دے اندر، نیک کام دے اندر اس دے نال تعاون کرے، اس دے نال ہمدردی کرے، اس دا ہاتھ بٹاوے، تاکہ مسلمان اپنے آپ نو کلا محسوس نہ کرے، مسلمان اپنے آپ نو تنہا محسوس نہ کرے. کیونکہ جس نے پڑھا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ایک کلمہ پڑھن دے نال جتنے کلمہ گو نے، جتنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے امتی اور غلام نے، ایک کلمہ انہوں نے ایک رشتے دے اندر منسلک کردا، کلمہ انہوں نے ایک رشتے دے اندر جوڑدا ہے، ایک تعلق دے اندر جوڑدا ہے، اور ایسا تعلق کہ جڑا سارے رشتیاں تو ود کے تعلق ہے، سارے رشتیاں تو ود کے رشتہ ہے. المسلم اخو المسلم، فرمایا مسلمان مسلمان دا بھائی ہے. اے نہیں کہ اگر کوئی دوسرے ملک دے اندر رہن والا ہے، کوئی دوسرے شہر دے اندر رہن والا ہے، کوئی دوسری قوم دا ہے، کوئی دوسرے قبیلے دا ہے، کوئی دوسرے رنگ دا ہے، کوئی دوسری نسل دا ہے، نہیں، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے یہ ساری تفریق ختم کر دیتی، یہ ساری تفریق نو مٹا دیتا. فرمایا مسلمان کلمہ پڑھن والا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا اقرار کرن والا، ایک ایسا رشتہ ہے، ایسا تعلق
کہ جس دے سامنے کوئی ملک دی حد نہیں، جس دے سامنے کوئی رنگ دی حد نہیں، جس دے سامنے کوئی قوم قبیلے دی حد نہیں، بلکہ فرمایا المسلم اخو المسلم مہما اختلف الجنس واللون واللغت ومہما تباعدت الدیار بحکم قول اللہ تعالی عز وجل انما المؤمنون اخوہ. فرمایا مختلف ملکاں دے ہون، مختلف جنس دے ہون، مختلف رنگ، مختلف نسل، مختلف قبیلہ ہوئے، لیکن لا الہ الا اللہ محمد الرسول اللہ ایک ایسا رشتہ اور ایسا تعلق ہے جڑا جتھے بھی کوئی کلمہ گو ہوئے دوسرے کلمہ گو دے نال اس دا اخوت دا رشتہ، دوسرا کلمہ گو اس دا بھائی ہے. اور خالق کائنات وحدہ لا شریک نے مسلمان نو مومن نو ایک دوسرے دا احساس کرن دا حکم فرمایا، ایک دوسرے دے نال تعاون کرن دا حکم فرمایا، ایک دوسرے دے نال مدد، پیار، محبت، ہمدردی، احساس. اگر اسی اس آیہ مبارکہ نو سمجھ لئیے، سمجھ جاویے، تو پھر مسلم معاشرہ جڑا ہے وہ امن و سکون دا گہوارہ بن جاتا، محبت اور ہمدردی دا گہوارہ بن جاتا، مسلمان دوسرے مسلمان نو پھر تکلیف نہیں پہنچاتا. خالق کائنات وحدہ لا شریک نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، فرمایا تعاون کرو ایک دوسرے دے نال، مدد کرو ایک دوسرے دی، عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ نیکی اور پرہیزگاری دے کم دے اندر، وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ گناہ اور ظلم دے کم دے اندر ایک دوسرے نال تعاون نہ کرو. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اپنے مسلمان بھائی دی مدد کرو، چاہے وہ ظالم ہوئے چاہے مظلوم ہوئے. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم مظلوم دی سمجھ آ گئی، اگر کسی دوتے ظلم ہو رہا ہے اس دی مدد کرنا، اس نو ظلم تو بچانا، اس دی تکلیف دے اندر اس دا احساس کرنا، ظلم کرن والے تو اس نو محفوظ کرنا، اس دے نال اس انداز نال محبت اور ہمدردی کرنی کہ وہ ظلم تو نجات حاصل کر لوے. یا رسول اللہ مظلوم دی مدد تے سمجھ آ گئی، لیکن یا رسول اللہ تسی فرمایا کہ ظالم ہوئے یا مظلوم ہوئے، یا رسول اللہ ظالم دی کس طرح مدد کریے؟ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا ظالم نو اس ظلم کرن تو روکنا اے اس دی مدد ہے کہ مظلوم نو اس انداز نال مدد کیتی جائے، اس نو ظلم تو بچایا جائے. اور اپنے مسلمان بھائی نو اگر کسی تے کوئی ظلم کر رہا ہے تو ظلم کرن والے اس ظالم دی بھی مدد کرو اس تے اس انداز دے نال کہ وہ ظلم کرن تو باز آ جائے، ظلم کرن تو رک جائے. تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس ایسے انداز دے نال اس معاشرے دی تشکیل کی تھی کہ جتھے ایک مسلمان دوسرے مسلمان دا ہمدرد، ایک مسلمان دوسرے مسلمان دا خیر خواہ، ایک مسلمان دوسرے مسلمان دی تکلیف نو دور کرن والا، بلکہ مسلمان دی تعریف نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اس انداز نال فرمائی. آقا نے فرمایا المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، فرمایا مسلمان ہے وہ جس دے زبان اور جس دے ہاتھ تو دوسرے مسلمان محفوظ رہیں. مختصر الفاظ حدیث مبارکہ دے، لیکن اس دے اندر علم و حکمت دے موتی نے سمندر ہے. المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، فرمایا مسلمان ہوئے جس دی زبان تو بھی کسی نو تکلیف نہ پہنچے، جس دی ہاتھ تو بھی کسی نو تکلیف نہ پہنچے. پھر اسی اپنے گریبانہ دے اندر جھانکیے، اسی اپنے گریبان دے اندر نظر دوڑائیے، ذرا گردن نیوی کر کے گردن جھکا کے اسی ذرا اپنا محاسبہ کر کے ویکھیے کیا
اسی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بیان کردہ اس تعریف کے مطابق پورا اتر دیا یا نہیں؟ المسلم من سالم المسلمون من لسانہ و یدہ، مسلمان ہوئے جڑا دوسرے نو زبان دے نال بھی تکلیف نہ پہنچائے، دوسرے نو ہاتھ دے نال بھی تکلیف نہ پہنچائے، دوسرے مسلمان اس دی زبان تو میں محفوظ رہن، اس دے ہاتھ تو بھی محفوظ رہن۔ اج اسی کتنا دوسرے مسلمان بھائیاں دا احساس کرنا ہے، زبان دے نال دوسرے مسلمان بھائی نو تکلیف پہنچانا، گالی گلوچ کرنا، اس کا گلہ کرنا، اس کی غیبت کرنی، اس کے بارے ایسے کلمات ادا کرنے، اس کے بارے ایسے گفتگو کرنی کہ جڑی مسلمان بھائی نو چنگی نہ لگے، اچھی نہ لگے، اس نو برا محسوس ہوئے سن کے، کہ پھر وہ بات کرن والا سمجھے کہ کیا میں مسلمان دی اس کیٹاگری دے اندر پورا اتر رہا کہ نہیں۔ اگر میری زبان تو کسی نو تکلیف پہنچ رہی ہے تو پھر میں حقیقی معنی دے اندر مسلمان اور مسلمانی والا کام نہیں کر رہا۔ مسلمان وہی ہے جڑا کسی دی نو زبان تو بھی تکلیف نہ دے کہ اپنے ہاتھ تو بھی کسی نو تکلیف نہ دے، ہاتھ تو کہ کسی دا حق نہ کھائے، کسی نو مار پیٹ نہ کرے، کسی نو تکلیف نہ پہنچائے، بلکہ مسلمان دا کم میں دوسرے مسلمان دی تکلیف نو دور کر، دوسرے مسلمان دا احساس کرنا، دوسرے مسلمان نو محسوس ہوئے کہ اے مسلمان اے کلمہ گو، کلمہ پڑھن والا میرا بھائی ہے، میرا ہمدرد ہے، میرا احساس کرن والا ہے، اس نو وہ احساس ہوئے کہ وہ جو رشتہ جو رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ساڑھے درمیان قائم کیتا ہے، اس دا اس مسلمان نو کتنا احساس ہے، اور مسلمان اپنے آپ نو تنہا محسوس نہ کرے، اکیلا محسوس نہ کرے۔ اور اگر کوئی مسلمان دوسرے مسلمان دے نال تعاون کردا ہے، وتعاونوا علی البر والتقوی، نیکی پرہیزگاری دے کام دے اندر اس دے تے کوئی مشکل آ گئی، اس نو دور کرنے واسطے دوسرے مسلمان نے کوشش کی تھی، اس تے کوئی تنگی، کوئی تکلیف آ گئی، کوئی پریشانی آ گئی، بھوک پیاس آ گئی اس دے اوتے، دوسرے مسلمان اگر اس دی تکلیف نو دور کردا ہے، اس دی بھوک پیاس دا خیال کردا ہے، اس دے واسطے آسانی پیدا کردا ہے، تو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا فرمان ہے، آقا نے فرمایا کہ جڑا بندہ اے چاہتا ہے کہ میرے تو قیامت دیاں سختیاں ٹل جان، قیامت دیاں سختیاں میرے تو دور ہو جان، قیامت دیاں سختیاں اور مشکلات اور مصیبتاں تو میں بچ جاواں، آقا نے فرمایا دنیا دے اندر اپنے مسلمان بھائی دی سختیاں نو دور کرے، اللہ قیامت دی سختیاں دور کر دے گا۔ دنیا دے اندر مسلمان بھائی دی تکلیف نو دور کرے، دنیا دے اندر مسلمان بھائی دی سختی نو دور کرے، دنیا دے اندر مسلمان بھائی دی کسی مشکل نو حل کرے، اس نو مدد دی ضرورت ہوئے تو اس دی مدد کرے، دنیا دے اندر اپنے مسلمان بھائی دی مدد کرے گا، دنیا دے اندر مسلمان بھائی دی تکلیف نو دور کرے گا، دنیا دے اندر مسلمان بھائی دی مشکل نو دور کرے گا، اللہ دے محبوب نے فرمایا اللہ قیامت والے دن اس دی مشکلات نو آسان کر دے گا، اس دی تکلیفہ نو دور کر دے گا۔ اور نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان، آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے معاشرے دے اندر امن و سکون اور سلامتی پیدا کرندہ کلیہ ارشاد فرمایا، اس دی فضیلت نو بیان فرمایا، اگر کوئی مسلمان دوسرے مسلمان بھائی دے نال ہمدردی کردا ہے، اگر کوئی مسلمان دوسرے مسلمان دی تکلیف نو دور کردا ہے، اگر مسلمان نو ضرورت ہے دوسرا مسلمان بھائی اس دی ضرورت دے وقت اس دے کام ہوندا ہے، اس دی حاجت نو پورا کردا ہے، اللہ دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ما کان العبد فی حاجت اخیہ، آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ دنیا دے اندر اپنے بھائی دی مدد کردا ہے، اس دی حاجت نو پورا کردا ہے، اس دی مشکل دے وقت اس دے کم آندا ہے، اس دی ضرورت نو پورا کردا ہے، اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کان
بندگی کرے اللہ رب العالمین اس بندے نو بہت انعام عطا فرماندا ہے، اس نو نیکی عطا فرماندا ہے، اس نو ثواب عطا فرماندا ہے۔ لیکن اللہ دی عبادت اور بندگی حقوق اللہ، حقوق اللہ بندے اور اللہ دے درمیان نے، اور وہ کریم ہے، غفور الرحیم ہے، وہ مالک ہے۔ حقوق اللہ دے اندر اگر کوئی کمی بیشی رہ جائے وہ کریم اپنے کرم نال معاف کر دے، وہ معافی نو پسند فرماندا، وہ معافی نو پسند فرماندا۔ لیکن جو حقوق العباد نے، بندے دے اتے جو حق نے، اس دے اندر کمی بیشی اللہ اتنی دیر تک معاف نہیں کرے گا جتنی دیر تک وہ بندہ اس بندے نو معاف نہیں کرے گا، جتنی دیر تک وہ بندہ اس بندے نو معاف نہیں کرے گا۔ اور حقوق اللہ دے اتے، عبادت دے اتے، نماز روزے دے اتے اللہ رب العالمین اجر و ثواب عطا فرماندا ہے، نیکیاں عطا فرماندا ہے۔ لیکن آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جڑا مسلمان اپنے مسلمان بھائی دی حاجت پوری کرن واسطے، حاجت پوری کرن واسطے اس نے کوئی مشکل آ گئی، اس نے کوئی تکلیف آ گئی، اس نے کوئی پریشانی آ گئی، اس نے کوئی ضرورت ہے، اور دوسرا مسلمان بھائی اس دے نال چل پیندا ہے کہ اس دی مشکل دور ہو جائے، میں اس دی مشکل نو دور کراں، اس دی حاجت نو ضرورت نو پورا کراں، تو آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من مشا فی حاجت اخیہ، آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا اپنے مسلمان بھائی دی حاجت نو پورا کرن واسطے چل پیا، ارے حاجت پوری نہیں ہوئی، کم ہویا نہیں، کوئی نیکی دے کم واسطے بندے نے صرف قدم اٹھائے نے کہ یار میں اس مسلمان بھائی دی مدد کرنی ہے، اس دی اس مشکل نو دور کرنا ہے، اس دی اس پریشانی نو دور کرنا ہے، اس دی حاجت دے اندر، اس ضرورت دے اندر میں کم آواں گا، اگے کم ہویا نہیں ہویا ہو گیا اللہ دی مرضی، بندے نے کوشش کیتی ہے، صرف چلے آئے بندے دے نال کہ نیکی دے کم دے اندر میں اس نال تعاون کرا، تو آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم سے فرمایا من مشا فی حاجت اخیہ، جڑا مسلمان کسی مسلمان بھائی دی حاجت دے واسطے چل پیا، فرمایا خیر لہ من اعتکاف 10 سنین، فرمایا 10 سال دے اعتکاف تو زیادہ اللہ اس کو اجر عطا فرمائے گا۔ اعتکاف بہت بڑی عبادت ہے، نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمایا حج اور عمرے دا ثواب ہے جڑا بندہ اعتکاف کرتا ہے، لیکن فرمایا 10 سال دے اعتکاف تو زیادہ ثواب اللہ اس بندے نو عطا فرمائے گا جڑا مسلمان بھائی دی مدد دے واسطے چل پیا، جس نے قدم اٹھائے چل پیا اس دے نال کہ میں اپنے مسلمان بھائی دی مدد کراں۔ تو اے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس معاشرے نو، اس امت دے اندر احساس ذمہ داری، ہمدردی، اخوت، بھائی چارہ اس کا نام ہے۔ اخوت اس کو کہتے ہیں کہ چبھے کانٹا جو کابل میں، اخوت اس کو کہتے ہیں کہ چبھے کانٹا جو کابل میں تو دلی کا ہر پیرو جوان بے تاب ہو جائے۔ اخوت اور بھائی چارہ اس چیز کا نام ہے کہ مسلمان بھائی نو دنیا دے کسی کونے گوشے دے اندر تکلیف پہنچے تو دوسرے مسلمان اس دی تکلیف نو محسوس کرن، دوسرے مسلمان اس دی تکلیف نو محسوس کرن، اس تکلیف نو دور کرن واسطے کوشش کرن، اے مسلمان دا مسلمان دے اتے حق ہے۔ اور آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے مسلمان دے اتے حقوق نو بیان کیتا، نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اور اسلام نے حقوق انسانی دے اتے، حقوق العباد دے اتے بہت بڑا زور دیتا۔ آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اگر کوئی مسلمان فوت ہو جائے، دنیا دے اندر بھی زندگی دے اندر بھی مسلمان دا مسلمان تے حق ہے، اس دی مدد کرے، اس کے نال تعاون کرے، اس کے نال ہمدردی کرے، اس نے کوئی تکلیف ہوئے اس دی تکلیف نو دور کرن واسطے کوشش کرے، اس نے کوئی پریشانی ہے اس دی پریشانی نو حل کرن واسطے کوشش کرے، اس نو مدد دی ضرورت ہے اس دی مدد کرے، اگر بھکھا پیاسا ہے اس نو روٹی پانی دی کپڑے دی ضرورت ہے اس دی ضرورت نو پورا کرے۔ اللہ دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا تے امت مصطفیٰ دا ایک فرد جس کے کول مال و دولت ہوئے گا، امیر ہوئے گا، اللہ رب العالمین حکم الحاکمین اس بندے نو اپنے سامنے کھڑا کرن گے، اللہ رب العالمین حکم الحاکمین دے سامنے وہ بندہ کھڑا ہوئے گا،
اللہ رب العالمین آپ کو ملا فرمائے گا اے میرے بندے میں دنیا دے اندر بھوکھا سا تو میں نے کھانا نہیں کھوایا، میں دنیا دے اندر بیمار ہویا تو میری عیادت دے واسطے نہیں آیا، دنیا دے اندر میرے کو کپڑے نہیں سن تو میں نے لباس مہیا نہیں کیتا۔ بندہ کہے گا مولا تو کھان تو پاک، تو پیڑ تو پاک، تو چلن پھرن تو پاک، تو صحت و بیماری تو پاک، مولا تو جسم تو پاک تے کہ تینوں کپڑے دی ضرورت ہوئے۔ اللہ فرمائے گا دنیا دے اندر جس مقام دے اتے جس جگہ دے اتے تو رہندا سائیں میرا ایک بندہ ہوتے سی جڑا بھوکھا سی، جس نوں روٹی دی ضرورت سی، تیرے کول روٹی ایسی، تیرے کول مال ایسی، تیرے کول دولت ہے سی، لیکن تو اپنے معاشرے دے اندر، اپنے پڑوس دے اندر، اپنے رشتہ داری دے اندر اس بندے دا خیال نہیں کیتا جس نوں روٹی دی ضرورت سی، جس نوں کھانے دی ضرورت سی، جڑا بیمار ہو گیا کوئی اس دا پرسانے حال نہیں سی، لیکن تو طاقت ہون دے باوجود، وسائل ہون دے باوجود اس دی بیمار پرسی نہیں کیتی، اس دی بیماری دے اندر اس دے کم نہیں آیا، اس دا لباس نہیں سی، کپڑے پھٹے پرانے سن، لیکن تیرے کول وسائل ہے سن، تو اس دے باوجود اس نے لباس مہیا نہیں کیتا، یعنی اس دی ضرورت دے اندر تو کم نہیں آیا، اس نے ضرورت سی روٹی دی وہ نہیں پوری کیتی، اس نے ضرورت سی دوائی دی تو وہ پوری نہیں کیتی، اس نے ضرورت سی لباس دی تو وہ پوری نہیں کیتی۔ اللہ رب العالمین دے محبوب نے فرمایا، اللہ فرمائے گا میرے بندے تو دنیا دے اندر اگر اس دی مدد کردہ، اس نو کھانا پیش کردہ، اس نو لباس پیش کردہ، اس دی عیادت اور بیمار پرسی پیش کردہ تو انجی سی جی میں تو میں رب دے نال تھا، یعنی بندہ بندے دی خدمت کرے، بندہ بندے دے نال تعاون کرے، انسان سمجھ کے، مسلمان سمجھ کے، اپنا مسلمان بھائی سمجھ کے، تو اللہ رب العالمین بروز قیامت اس بندے نو اجر عطا فرمان دے، بروز قیامت اس نو اجر دیتا جائے گا۔ تو ایتے دنیا دے اندر بندہ زندہ ہے، اس نال تعاون کرن دا حکم تے اسلام نے اپنے منن والیاں نو لاوارث نہیں چھڑیا۔ مسلمان اگر دنیا تو رخصت بھی ہو جائے، دنیا تو چلا بھی جائے، دنیا تو انتقال کر جائے، فوت ہو جائے، تو اسلام نے انہوں نے بھی حقوق مقرر کیتے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من غسل، فرمایا کہ مسلمان فوت ہو جائے اور جس مسلمان نے اس دے غسل دے اندر شامل ہویا، اس دے کفن دے اندر شامل ہویا، اس دے دفن دے اندر شامل ہویا اور اس دے اتے نماز یعنی نماز جنازہ ادا کی تھی، ثم صلی علیہ، فرمایا غسل کفن جنازہ دفن دے اندر شامل ہویا، فرمایا مسلمان دے مرن تو بعد اس دے غسل کفن جنازہ در شامل ہوئے تو اللہ رب العالمین حکم الحاکمین اس بندے نو اجر کتنا عطا فرماندا ہے، فرمایا رجع کیوم ولدتہ امہ، اللہ اس بندے نو ان گناہاں تو پاک کر دے جویں اج ماں دے پیٹ چوں پیدا ہویا۔ یعنی مسلمان ایک معاشرے دے اندر جو ایک مسلم معاشرہ ہے، اسلامی معاشرہ ہے، اس دے اندر اللہ اور اس کے رسول دی مرضی اور منشا ہے کہ مسلمان دا ہمدرد بنے، مسلمان دے نال تعاون کرے، مسلمان دے نال محبت کرے، مسلمان دی تکلیف دے اندر اس دے کم آوے، اس دی پریشانی نو دور کرے، وتعاونوا علی البر والتقوی، اس دا کوئی کم، اس نے کوئی ضرورت ہے، مسلمان دا کام ہے اس نال تعاون کرے، اس دی مدد کرے، اس دی نصرت کرے، اور یہ نہیں کہ مسلمان دے واسطے مشکلات پیدا کرے، مسلمان اپنے بھائی دے واسطے، اپنے ہمسائی دے واسطے، اپنے رشتہ دار دے واسطے، اے مسلمان دا کام نہیں کہ اس دے واسطے مشکل پیدا کرے، اس واسطے اس تکلیف دا باعث بنے، اس نو تکلیف پہنچائے اپنی زبان دے نال، اپنے حق دے نال، بلکہ مسلمان دوسرے دی تکلیف دا باعث نہیں بنتا بلکہ تکلیف نو دور کرن دا باعث بنتا۔ اور اگر کوئی بندہ دوسرے مسلمان دی خیر خواہی کرتا ہے، بھلائی کرتا ہے، تو اللہ رب العالمین حکم الحاکمین دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا لا تحتقرن من المعروف شیئا، فرمایا کہ چھوٹے تو چھوٹی نیکی بھی ہوئے نا تو انہوں بھی حقیر نہ سمجھا کر، رستے کو پتھر پیا اس نو اگر رستے تو دور کر دیتا،
رستے دے کوئی جھاڑی کوئی کانٹا کوئی ایسی چیز ہے جڑی مسلمان کو تکلیف پہنچائے گی. یعنی کوئی مسلمان گزرے گا, کوئی معمر یعنی بڈھا بندہ گزرے گا, اس نو ٹھیڈا لگے گا, اس نو کانٹا چبھے گا. ایک مسلمان اس خیال دے نال, اس نیت دے نال کہ یار اس وجہ تو کسی دوسرے مسلمان نو تکلیف نہ ہوئے, میں اس تکلیف دے چیز نو رستے تو دور کر دے وقت وہ پتھر ہٹا دیندہ ہے, وہ کانٹا وہ جھاڑی دور کر دیندہ ہے, رستہ صاف کر دیندہ ہے تاکہ مسلمان گزرن والے نو تکلیف نہ ہوئے. تو اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے شد فرمایا اللہ اس بندے نو صدقہ دا ثواب عطا فرمائے. صدقہ اس چیز, صدقہ ایک تو صدقہ نہ بندہ مال جو صدقہ دے وے, پیسے خرچ کرے, کسی دی مدد کرے, وہ بھی صدقہ ہے. لیکن صدقہ صرف اس چیز دا نام نہیں بلکہ صدقہ مسلمان بھائی دی تکلیف نو دور کرنا, اس دے بھی اللہ صدقہ دا ثواب عطا فرمائے. اور پھر میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا بڑا خوبصورت فرمان آقا نے فرمایا کوئی مسلمان دوسرے مسلمان نو ویکھ کے مسکرا دے وے, نہ خوش ہوئے کہ میرا مسلمان بھائی آ گیا, اس نو ویکھ کے خوش ہوئے. تے اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس مسلمان بھائی دا مسلمان نو ویکھ کے مسکرانا اللہ اس تو بھی صدقے دا ثواب عطا فرمائے. لیکن آج کو ساڑھے کو مسلمان دوسرا مسلمان بھائی آ جائے تو اسی فوراً پتہ نہیں انہوں کو کام ہی ہوئے گا ساڑھے کو آیا, اسی فوراً ساڑھے ذہن میں خیال انہوں کوئی پریشانی ہونی, انہوں کو کام ہونا ہے, ایک میرے کو کچھ منگے گا نہیں. مسلمان دے نال محبت کرے, مسلمان دے نال پیار کرے, مسلمان نو ویکھ کے خوش ہوئے, اس دی تکلیف نو دور کرے, اس دی پریشانی نو دور کرے, اس نال تعاون کرے, اس نال محبت کرے, اس نال ہمدردی کرے. جدو ایک مسلمان دوسرے مسلمان دے واسطے یہ جذبات اپنے دل دے اندر پیدا کر لے گا, اللہ اور اس کے رسول دے حکم نو پیش نظر رکھ لے گا کہ اس کے اندر میرا رب بھی میرے تے راضی ہوئے گا, میرا رسول بھی میرے تے راضی ہوئے گا, میرا محبوب بھی میرے تے راضی ہوئے گا, تو پھر معاشرے اندر امن پیدا ہو جائے گا, سکون پیدا ہو جائے گا, وہ خوشحال معاشرہ ہو جائے گا. لوگ ایک دوسرے نال محبت پیار دے اندر انداز دے اندر رہن گے. مسلمان نو ویکھ کے خوش ہوئے گا, یار بندہ کنا چنگا, اس نے میرے فلاں کام دے اندر شامل ہویا, اس نے میری فلاں ہمدردی کیتی, اس میرے نال فلاں محبت کیتی, اس میرے نال فلاں پیار دا کام کیتا, یہ میرے فلاں کام دے اندر جڑا وہ کام آیا ہے. اے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس طرح دا معاشرہ جڑا وہ چاہتے ہیں. اور یہ مسلمان جو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا امتی اور غلام ہے, اسی سب اگر آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے فرامین نو پیش نظر رکھ کے اگر اس بات تے غور کریے کہ مسلمان دے نال محبت کرن نال, مسلمان دے نال تعاون کرن نال, اپنے مسلمان بھائی دے نال ہمدردی کرن دے نال, اپنے ساڑھے جو کئی بندے آج دے ہوندے نے کہ اپنے محلے دے اندر, اپنے رشتہ داری دے اندر, اپنے پڑوس دے اندر اپنا کوئی بہن بھائی, کوئی خالہ ماسی تائی وہ پریشان ہون گے, انہاں کو کھان پین نہیں ہوئے گا, تو لوگ اسی باہر دیگاں پکانی شروع کر دیں. وہ بھائی پہلے وہ حقدار نے, انہاں نال تعاون کرو, انہاں دی تکلیف نو دور کرو, انہاں دی ضرورت نو پورا کرو, انہاں نو روٹی پیش کرو, انہاں دی ضرورت کا خیال کرو, تو پھر بات سی نیکی کرو, جو کرو اللہ اس اجر عطا فرمائے گا. لیکن اگر گھر دے اندر اس طرح دا ماحول ہوئے گا, ضرورت مند گھر دے اندر موجود ہوں گے, تو بندہ دربار تے جا کے دیکھ چاڑ اس دربار تے چاڑی دیکھ دا کوئی فائدہ نہیں. مسلمان دا خیال کرے, مسلمان دے نال ہمدردی کرے, مسلمان دے نال پیار کرے, مسلمان ایک دوسرے دا احساس کرے, تو پھر معاشرے دے اندر امن, سلامتی, سکون پیدا ہو جائے گا اور معاشرہ بڑا خوبصورت بن جائے گا. اللہ رب العالمین احکم الحاکمین سن نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے فرامین دوتے عمل کر کے دوسرے مسلمانوں دا احساس کرنے دی توفیق نصیب فرمائے. آمین.